جیہڑا میری ماں، میرے پیو تے میری بھین دی ماں بنے۔ میں اس سنگل نوں اس لئی السلام علیکم، ہسدے رہو، وسدے رہو۔ میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اپنے دور دی سپر ڈوپر ہٹ فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں اور اس فلم دا ناں ہے سنگل۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، وی نہیں سا رہ سکدا جیہدے ویاہ دا ممتاز، ویکھدیاں میں موت دے منہ چ ڈگی ساں۔ عارفہ صدیقی، میرے اندر لبھ رہی ویرا۔ محمد زبیر، تیرے ہوش آن توں پہلاں پہلاں قوی خان، اپنا وعدہ پورا کر۔ جگی ملک، نہیں بھلے ابا۔ عاصم بخاری، لگی نہیں ہاجرہ، میں ساری حیاتی تیری منی۔ نصراللہ بٹ محل وچ ہو گئی سی، ہن صرف تینوں۔ تے جمیل فخری۔ کدوں بجھے گی؟ عارفہ صدیقی نے بڑا ہی شاندار کم کیتا ہے اور قسمت جنہاں نے فلم ویکھی ہوئے گی، عارفہ صدیقی دے کم نوں انہاں نے یاد رکھیا ہوئے گا تے انہاں نوں پتہ چلیا ہوئے گا کہ عارفہ صدیقی نے قسمت وچ بڑا اچھا کم کیتا سی۔ ایسے طرح فلم سنگل دے اندر وی عارفہ صدیقی نے بڑا ہی زبردست کم کیتا ہے۔ اور سلطان راہی دا اس فلم دے اندر جیہڑا گیٹ اپ ہوندا ہے، اوہ بڑا ہی شاندار گیٹ اپ ہوندا ہے۔ اور اک پہاڑاں چ رہنے والے ایسے شخص دا کردار ادا کیتا ہے جیہڑا چٹان ہوندا ہے، جیہڑا لوہا ہوندا ہے۔ اور ممتاز نے اس فلم دے اندر سلمیٰ دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ حسب معمول پنڈ دا جاگیردار جیہڑا ہوندا ہے، اس دی دھی ہوندی ہے۔ اکثر فلماں چ تسی دیکھیا ہوئے گا کہ اوہ شہر توں پڑھ لکھ کے آندی ہے، اور اسے طرح اس فلم دے اندر وی اوہ شہر توں پڑھ لکھ کے آندی ہے اور اوہدی ملاقات نادر دے نال ہوندی ہے۔ نادر دا کردار اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ نادر اوہدی جان بچاندا ہے اور حسب معمول تہانوں پتہ ہے کہ جدوں ہیرو جان بچاندا ہے تے اوہدے نال پیار ہونا لازمی ہے۔ تے سلمیٰ جیہڑی ہوندی ہے، اوہ اوہدے نال پیار کرنا شروع کر دیندی ہے اور پنڈ وچ رہنا شروع کر دیندی ہے۔ کہندی ہے کہ مستقل میں ہن ایتھے رہواں گی۔ اے گھنگرو بندھ، ایتھوں لے کے اپنی حویلی تک نچدا ہویا جا۔ ایہدے پیراں چ گھنگرو بنھو اوئے۔ فلم دا اصل جیہڑی کہانی ہے، اک پلاٹ دا تنازعہ ہے، اک جگہ دا تنازعہ ہوندا ہے۔ جیہڑا عاصم بخاری ہوندا ہے، اس دا نام برکت ہوندا ہے۔ اور برکت دی اک زمین ہوندی ہے، جیہڑی کہ جاگیرداراں دے نال اٹیچ کر رہی ہوندی ہے۔ اور غلطی دے نال جیہڑا برکت ہوندا ہے، اوہ اپنی زمین اکبر خان دے ہتھ ویچ دیندا ہے۔ اکبر خان دا کردار جہانگیر مغل نے ادا کیتا ہے۔ جدوں جاگیرداراں نوں پتہ چلدا ہے، جاگیردار جیہڑے ہوندے نیں، خان بہادر نصراللہ بٹ ہوندے نیں اور اوہدے پتر ہوندے نیں شمشیر، جگی ملک، شمشیر افضال احمد، جگی ملک، دو تن اوہدے پتر ہوندے نیں۔ جدوں خان بہادر نصراللہ بٹ نوں پتہ چلدا ہے کہ جیہڑا برکت ہے، اس نے اپنی زمین ویچ چکی ہے، اوہنوں سخت غصہ آندا ہے اور اوہ برکت نوں بلاندا ہے اور اوہنوں کہندا ہے کہ اگر توں جیہڑا اکبر خان کول بیعانہ لیتا ہے، توں اوہنوں واپس کر دے، کیونکہ جیہڑا اکبر خان ہے، اوہ ساڈا دشمن ہے۔ لیکن جیہڑا برکت ہوندا ہے اور اک اصول پسند شخص ہوندا ہے، اوہ انکار کر دیندا ہے اور کہندا ہے کہ میں بیعانہ لے چکیا ہاں اور جیہڑے غیرت مند ہوندے نیں، اوہ بیعانے واپس نہیں کردے۔ خان بہادر نوں سخت غصہ آندا ہے اور خان بہادر اوہنوں قتل کر دیندا ہے اور قتل کر کے جیل چلا جاندا ہے۔ جیہڑا اکبر خان ہوندا ہے، اکبر خان جیہڑا ہوندا ہے، اوہ کچھ عرصے بعد اوہ غائب ہو جاندا ہے اور پنڈ وچ کسے نوں پتہ نہیں چلدا کہ اکبر خان کدھر گیا ہے۔ نادر ہوندا ہے بچپن وچ، اوہ وی غائب ہو جاندا ہے اور اوہ چلا جاندا ہے خان بابا کول۔ خان بابا دا کردار اداکار قوی خان نے ادا کیتا ہے اور خان بابا جیہڑا ہوندا ہے، اوہ اوہنوں لوہا بنا دیندا ہے، چٹان بنا دیندا ہے، سخت ٹریننگ اس دی کردا ہے۔ اوہ کنگ فو دا ماسٹر ہوندا ہے۔ اس طرح اوہ نادر نوں وی ماہر بنا دیندا ہے۔ وڈیاں دے ٹوٹے کر کے اپنے انتقام دی اگ بجھانی ہے۔ سانوں جیوندا صرف ایس لئی چھڈیا ہے کہ میں تہاڈے اور نادر نوں ایہہ کہندا کہ جب تک میں تیری ٹریننگ کمپلیٹ نہیں کراں گا، توں اپنے پنڈ واپس نہیں جانا۔ اور آخرکار اوہدی ٹریننگ کمپلیٹ ہو جاندی ہے، اوہدے ہتھ وچ اک سنگل ہوندی ہے اور اوہ واپس اپنے پنڈ جاندا ہے۔ پنڈ جا کے اپنے مجرماں دی تلاش کردا ہے، اپنے گھر وی جاندا ہے۔ اور جدوں عارفہ صدیقی تے محمد زبیر، جیہڑے کہ آپس ہی بھین بھرا ہوندے نیں، عارفہ صدیقی دا نام سکھو ہوندا ہے اور محمد زبیر دا نام مراد ہوندا ہے، انہاں نوں جدوں پتہ چلدا ہے کہ جیہڑا نادر ہے واپس آ گیا ہے، اور آندے نیں اور آ کے اپنے پیو دے بارے اوہدے کولوں پچھدے نیں کہ اسی اکبر خان دے دھی پتر آں اور توں دس ساڈا پیو کتھے وے؟ لیکن جیہڑا نادر ہوندا اے، اس نوں کچھ پتہ نہیں ہوندا کہ اوہ کدھر گیا اے۔ زمین کھا گئی اس نوں، آسمان کھا گیا اے، کوئی وی اوہدا اکبر خان دا پتہ نہیں ہوندا۔ اور محمد زبیر نے اک بزدل قسم دے شخص دا کردار ادا کیتا اے، جنہوں کہ جگی ملک جیہڑا ہوندا اے جاگیردار دا پتر، اوہ ہر سال مراد نوں گھنگرو پوا کے نچاندا اے اور پورا پنڈ اور پورا علاقہ اس دی ایہہ حرکت ویکھدا اے۔ مراد دی اک منگیتر ہوندی اے، جس دا کردار اک نویں لڑکی نے ادا کیتا اے۔ اور اوہ مراد نوں بزدلی دا طعنہ دیندی اے، لیکن مراد بزدل شخص ہوندا اے اور اوہ ہر سال گھنگرو پا کے نچدا اے۔ اس فلم دے اندر اک ٹائم ایسا آندا اے کہ جیہڑا سکھو ہوندی عارفہ صدیقی، شمشیر خان اس دی زبان وڈھ دیندا اے۔ وقت آ جاندا اے ایسا کہ جیہڑے خان بہادر تے اوہدے جیہڑے بھرا ہوندے نیں، اوہ جیل توں رہا ہو کے آ جاندے نیں۔ اور انہاں نوں جدوں پتہ چلدا اے کہ نادر پنڈ وچ واپس آ گیا اور نادر برکت دا پتر اے اور انہاں کول انتقام لینا چاہندا اے، اوہ آپس وچ ٹکرا جاندے نیں۔ اور اس سال وی جدوں مراد نوں نچواندے نیں تے نادر آ جاندا اے اور نادر آ کے اوہنوں چھڑواندا اے اور جگی نوں جیہڑا نا گھنگرو پواندا اے اور پوا کے پورے پنڈ نچاندا اے۔ اتنی دیر شمشیر خان آ جاندا اے۔ شمشیر خان دا کردار اداکار افضال احمد نے ادا کیتا اے۔ اوہ جدوں اپنے ویر نوں دیکھدا اے کہ نادر نے اوہنوں گھنگرو پائے نیں اور سارے پنڈ ہی نچ رہیا اے، اوہ اوہنوں قتل کر دیندے نیں۔ اور جدوں اوہ قتل کر کے نادر تے حملہ آور ہوندے نیں، نادر انہاں نوں ماردا اے اور ماردا اے، اور اتنی دیر ہی پولیس آ جاندی اے۔ انسپکٹر جیہڑا آندا اے، اس دا کردار راشد محمود نے ادا کیتا اے۔ اوہ آندا اے اور آ کے نادر نوں گرفتار کر لیندا اے۔ اور جیہڑے شمشیر خان ہوندا اے، اوہدے بھرا ہوندے نیں، قتل دا سارا الزام نادر تے لگا دیندے نیں اور انہاں نوں کہندے نیں کہ ایہہ قتل جیہڑا اے نادر نے کیتا اے۔ اور پورا پنڈ جیہڑا ہوندا اے، کوئی وی جیہڑا نادر دے حق وچ گواہی نہیں دیندا۔ سلمیٰ نوں جدوں پتہ چلدا اے، سلمیٰ کہندی اے کہ اوہدے حق وچ میں گواہی دیاں گی، پر اوہدی جیہڑی ماں سیما بیگم ہوندی اے، اوہنوں منع کردی اے۔ اس طرح جدوں عارفہ صدیقی سکھو نوں پتہ چلدا اے، اوہ نادر دے حق وچ گواہی دیندی اے، اور جدوں شمشیر خان نوں پتہ چلدا اے، شمشیر خان اوہدی زبان وڈھ دیندا اے۔ ایہہ بڑی زبردست فلم اے اور بڑی ہی بہترین فلم اے۔ ایہہ پہلے یوٹیوب تے موجود سی، فیر ایہنوں جیہڑا نا ہٹا دتا گیا اے۔ ہن دوبارہ 8-10 دن پہلے اپلوڈ ہوئی، تسی جا کے ویکھ سکدے او۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی اے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔